جناب محترم پیر سید فضان علی شاہ صاحب سے گزارش کروں گا. تو بھائی کہہ رہا ہے کہ عشق بلال پڑھا جائے کہ عشق کہتا ہے کہ اے بلال میرے کول ایمان تا تیریاں نے تیرے تک ضرور پہنچاواں گا میں. توجہ ہے اے بلال میرے کول ایمان تا تیریاں نے تیرے تک ضرور پہنچاواں گا میں. میرے کول ایمان تا تیریاں نے تیرے تک ضرور پہنچاواں گا میں. تینو عشق مصطفیٰ دا جام دے کے سارے عرب دے وچ نچاواں گا میں. اے بلال میرے کول ایمان تا تیریاں نے تیرے تک ضرور پہنچاواں گا میں. تینو عشق مصطفیٰ دا جام دے کے سارے عرب دے وچ نچاواں گا میں. تیرا جوڑ یہودیاں نال پہ نہیں مارا اونا تو تینو پواواں گا میں. ٹرنا پوے گا پکھدیاں کولیاں تے تتی ریت تے تینو لٹاواں گا میں. تیرے ناکنا وچ گل ٹھوک کے تے داستان عجیب بناواں گا میں. حضرت بلال کہتے ہیں کہ اے عشق اگر پاس ہو گیا مجھے کیا ملے گا؟ اگر میں اس امتحان میں پاس ہو گیا تو مجھے کیا ملے گا؟ جواب سنیے. عشق کہتا ہے کہ اے بلال میرے کول ایمان تا تیریاں نے تیرے تک ضرور پہنچاواں گا میں. تینو عشق مصطفیٰ دا جام دے کے سارے عرب دے وچ نچاواں گا میں. تیرا جوڑ یہودیاں نال پہ نہیں پر اونا تو تینو پواواں گا میں. ٹرنا پوے گا پکھدیاں کولیاں تے تتی ریت تے تینو لٹاواں گا میں. تیرے ناکنا وچ گل ٹھوک کے تے داستان عجیب بناواں گا میں. حضرت بلال کہتے ہیں اے عشق اگر میں پاس ہو گیا تو مجھے کیا ملے گا؟ عشق کہتا ہے اے بلال سن جو عرش تے سج کے رب مل گئے اونے سینے نال تینو جنو عرش تے سج کے رب مل گئے اونے سینے نال تینو لاواں گا میں. اے بلال سن جنو عرش تے سج کے رب مل گئے اونے سینے نال تینو لاواں گا میں. اے بلال سارے نبی صحابہ تیرے پیچھے تینو سب تو پہلے جنت چلے جاواں گا. سب تو پہلے جنت چلے جاواں گا میں. تینو سب تو پہلے جنت چلے جاواں گا میں. میں بلا تاخیر خطیب اہل سنت سربراہ اہل سنت خطیب پاکستان شیعہ انسان حضرت علامہ مولانا قاری پیر سید فضان علی شاہ صاحب سے گزارش کروں گا کہ وہ آئے اور اپنے ایمانی قرآنی کتاب سے ہمارے دلوں کو منور فرمائے. کوئی بھی ہاتھ نیچے نہ رہے دونوں ہاتھ اٹھا کر محبت کے ساتھ نعرہ بلند کر رہے. نعرہ تکبیر نعرہ تکبیر. مثال دین لگیا جی یاد رکھیا جی ایندے جے پسینہ مصطفیٰ ہے نا تسی اینو چوم لیندے جے جا کھا لیندے جے تے جا درود پڑھ لیندے جے تے جدو آل نبی ویکھ لو اس وقت بھی درود پڑھو تے استقبال کرو کیونکہ سید زادہ ہے آل نبی اولاد علی تے ہاتھ اٹھا کے ذرا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ تحقیق الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بعد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله. مصطفیٰ دہایا پہ گیا مصطفیٰ دہایا پہ گیا مصطفیٰ بینا دہائی پا دیو مصطفیٰ آئے دہایا مصطفیٰ آئے دہایا پہ گیا رب کے سجدے خدایا پہ گیا رب کے سجدے خدایا پہ گیا رامنا دا آمنا دا آمنا دا چنز چڑھ گیا حق تے باطل وچ جدایا پہ گیا حق تے باطل وچ جدایا مصطفیٰ دہایا پہ گیا رب کے سجدے خدایا پہ گیا اور رب نے سانوں بخش دینا رب دی سو رب نے سانوں بخش دینا رب دی سو آقا ملو دے گوایا پہ گیا آقا ملو دے گوایا
اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز نظام نبی اکرم شفیع معظم تاجدار وطن سرور کائنات فخر موجودات سے تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات احمد مصطفی سیدنا محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم کی بارگاہ کے قسمنا دے اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد نہایت واجب الاحترام عزیز القدر حاضرین و سامعین اکرام نعت خانہ نشیر لسان نقیب محفل بانیان محفل اور بالخصوص جنہوں نے پاکیزہ محفل پاک میں انتظام کیتا بھائی محمد رشید صاحب انتہائی محبت نال اپنے آقا و مولا دو عالم دے والی نبی کریم علیہ السلام دا ذکر خیر کرن دا انعقاد کیتا انہوں نے اور علماء نو اپنے آقا دا میلاد اس طرح ہی منانا چاہیے دعا ہے اللہ رب العزت اس محفل پاک دا صدقہ اور نبی کریم علیہ السلام دی آمد دا صدقہ بھائی محمد رشید ہو نیک اور صالح اولاد عطا فرمائے اور انہاں دے گھر جڑی بھی دکھ پریشانیاں بیماریاں نے حضور دے میلاد دا صدقہ تمام نو ڈال دے میرے انتہائی شفیق میرے برادر اکبر عزت دی جگہ بھی نہیں قاری محمد منیر صاحب جنہوں نے انتہائی محبت کی تھی اور انہوں نے توسل دے نال آپ حضرات دی زیارت لیا دے انتظامیہ نے میرے ذمہ کئی عنوان لگا دیتے کئی عنوان اور کئی واقعے انہوں نے میرے ذمہ لگا دیتے کہ یہ تسی کر کے جانے انشاءاللہ العزیز جتوں تک تسی حضرات چلے میں بھی آپ حضرات دے سامنے پڑھدا رہاں تے جدوں تسی تھک گئے تے میں تے پہلے تھکیا میں اللہ نے قرآن مجید اندر ارشاد فرمایا انا اعطیناک الکوثر اللہ نے فرمایا کملی والے اساں تینوں کوثر عطا فرمایا اور کوثر کی ہے اللہ نے فرمایا کملی والے اساں تینوں شانہ کوثر عطا فرمایا ان لفظ کوثر کثرت دے وچوں نکلے کثرت دا معنی زیادہ ہونا کثرت بھی عربی زبان دا لفظ اور کوثر بھی عربی زبان دا لفظ کثرت دا معنی بھی زیادہ ہونا کوثر دا معنی بھی زیادہ ہونا لیکن اللہ نے کثرت نہیں فرمایا اللہ فرمایا کملی والے اساں تینوں کوثر عطا فرمایا اور کوثر کی علماء اور مفسرین فرماتے ہیں کثرت اس زیادہ نو کیا جاتا ہے کہ جن کی گنتی کی جا سکے عجیب بندے زیادہ بیٹھے کثرت دے اندر بیٹھے لیکن انہاں دی گنتی کی جا سکتی تے کوثر اس کثرت نو اس زیادہ نو کیا جاتا ہے کہ جن کی گنتی نہ کی جا سکے اللہ نے فرمایا کملی والے سے تینوں شانہ کوثر عطا فرمائیاں نے قیامت آ جائے گی غلاماں دی گنتی مک جائے گی پر تیری شانہ نہیں مکن لگیاں تیری شانہ نہیں مکن لگیاں نبی کریم علیہ السلام نے فرمایا کملی والے سے تینوں کوثر عطا فرمایا ان رب دا کوثر کتنا زیادہ ہے یہ تے پتہ نہیں لیکن اللہ نے فرمایا کل متاع دنیا قلیل فرمایا اس ساری دنیا رب دے سامنے اگر اکٹھی کر کے رکھی جائے اے پہاڑ سورج چاند ستارے سیارے زمین آسمان ساری زمین دنیا دا مال و متاع اللہ دے سامنے رکھا جائے تے اللہ فرماندے اس سارا تے جو تھوڑا ہی تے جڑے رب دا تھوڑا اتنا زیادہ ہے اور رب دا زیادہ کتنا کو ہوے گا رب دا زیادہ کتنا کو ہوے گا نبی کریم علیہ السلام دے پتر حضرت ابراہیم دا وصال ہویا نا کافروں نے میرے مارے کہ ہن محمد دی مخالفت کرن دی لوڑ کیونکہ انہاں تو بعد انہاں دا پتر کوئی نہیں تے جنہاں تو بعد اوندا پتر نہ ہوے تے اوندا نام لین والا کوئی نہیں ہوندا اودی نسل نہیں ٹردی تے ایدے تو بعد انہاں نام نہیں لینا کسے نے تو ہن مخالفت چھڈ دیو نبی کریم علیہ السلام دی اکھاں دے اندر اتھرو آ گئے تے لوگ آسمان ول ویکھیا کہ سب دنیا دا محبوب ہوے تے روندے نہیں ویکھیا جاندا تے او روندا محبوب کون ویکھے جڑا رب دا بھی محبوب ہے تے جگ دا بھی محبوب ہے رب دا تے جگ دا سچا محبوب ہے لوگ آسمان پر ویکھے تے علی کے مالکا سارے نبیوں دا میلاد میں سنا چلیا وا تے میرے بعد میرا پتر کوئی نہیں میرے بعد میرا ذکر کنے کرنا ہے اللہ نے قرآن نازل فرمایا پڑھنا میں تانوں جگاواں کہ تانوں میں سناواں تسی پہلے ہی ستے پے ہو یار میرے ہون تو پہلے ہی ستے پے ہو اے جڑے ٹیک لگا کے بیٹھے نے ٹیک لگا کے بیٹھے رہو لیکن ٹیک لگا کے اچھی ساری بولو سبحان اللہ بھائی بیمار
ਹੋਰ ਵੀ ਹੁੰਦੇ ਨੇ ਬੰਦੇ ਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਛੇੜਦਾ ਇਹ ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਬੈਠਣ ਤੇ ਲੇਕਿਨ ਬੈਠਣ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਨਾਲ ਬੋਲਣ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਨਾਲ भाई मोहम्मद रशीद ने ना इंतहाई मोहब्बत का इजहार किया अल्लाह पाक इन्हां नूं रंग लगा दे भी इन्हां दी दिली मुराद पूरी करी ये साडे नाल मोहब्बत करदे ने ये साडे नाल नहीं मोहब्बत करदे असि दीन दे खादे में दीन दे नाल मोहब्बत करदे ने अल्लाह पाक इन्हां दी मोहब्बत कबूल मंजूर फरमाई हुण जेड़ा ते जागदा उन्हें याद पैंदा कि मैं हाथ नाल लेके आया हाथ चुक के बोले सुभान अल्लाह कारी साहब गवाह ने अल्लाह ने फरमाया व तुकल्लिमुना अयदीहिम क़यामत वाले दिन हाथ बोलणगे ते तेरे हाथां नु रब पुछन दस तेरे नाल केड़े गुनाह करदा रहा आई ते तेरा हाथ बोल के आखे मालिका इन्हें बड़े गुनाह कीते लेकिन इन्हू माफ कर दे मैं नाल रह के वेखे जदों तेरे महबूब दा नाम धरे मोचा हो के सुभान अल्लाह कहंदा रहा या रब्बुल आलमीन जेड़ा सब तो उच्ची बोले अपनी अम्मी दे नाल हज करके आ जाए और जेड़ा सब तो उच्ची बोले अपने मुर्शिद दे नाल हज करके आ जाए और जड़ा सब तो उच्ची बोले घर जाके सोवे ख्वाब विच कमली वाला यार जा और जड़ा सब तो उच्ची बोले मेरे मौला तेरा की जानदा है महफिल च जाग रही हुसैन दी ते हुसैन दे नाने दी ज़ियारत नसीब फरमा काम इत्थे की रखिया जी जेड़ा जट लगना सौखा लग जावे अर्ज कीती या रब्बुल आलमीन मेरा नाम किने लेना मेरे तो बाद अल्लाह करीम ने इरशाद फरमाया फरमाया कमली वाले की होया जो पुत्र कोई नहीं तेन गुलाम ही कसर दे अंदर दे देगा जग भी तेरे जिक्र करेगा तेरा भी तेरे जिक्र करेगा रब भी तेरे जिक्र करेगा भाई इंतजामिया वाले मैंने क्या जी नबी करीम अलैहि सलाम दी विलादत सुनानी है उस तो बाद हजरत वैसे कमी दा वाकया भी सुनाना थे आखिर ते दाता साहब दा वाकया सुना के मैं हजरत को इजाजत चाहूंगा नबी करीम अलैहि सलाम दी अम्मी जान आप दा नाम हजरत आमिना ते बाप दा नाम हजरत अब्दुल्ला सुभान अल्लाह नबी करीम अलैहि सलाम दी अम्मी जान आप फरमा दिया मैं मक्के मदीने दी गली दे अंदर जा रही मदीने दे अंदर एक औरत आउंदी सौदा बिन्त ज़हरा काहे ना औरत हाथ देख के लकीरां देख के तकदीरां दसन इंदे बारे औंदे
یہ پیدا ہوئی نا ادھر رنگ سیاہ اکھاں نیلیاں وہ عرب دی جاہل جڑ قوم جڑی بیٹیاں نوں زندہ دفن کر دیتی سودا بھی زہرا دے بارے آتا ہے کہ جدوں یہ پیدا ہوئی نا اندے باپ نے اینوں ویکھیا ہی نہیں غلام نوں کہن لگا جا اینوں جا کے دفن کرے غلام کہندا میں چک کے گیا نا جدوں اینوں جا کے دفن کرن لگا تے غیب چوں آواز آئی نہ ماری کہنے لگا میں سجے کھبے ویکھیا میں اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا دوسری بار پھر آواز آئی نہ ماری میں پھر ادھر ادھر ویکھیا کوئی بھی نہیں کہنے لگا میں پھر اپنا وہم سمجھ کے مارن لگا غیب چوں آواز آئی اینوں نہ مار جے نہیں پالی جاندی تے رکھ جو اسی آپ ہی پال لواں گے اسی آپ ہی پال لواں گے حضرت سیدہ آمنہ فرما دیا کہ میں مدینہ دی گلی دے اندر بڑی دیر نہیں آپ فرما دیا اچانک رولے پہلے سودا بنت زہرا آئی ہے جنہیں اپنے بچے دی تقدیراں ویکھ رہی ہیں اپنے بچے کو لے کے آؤ سارے بچے سودا بنت زہرا کے سامنے کتار دے اندر کھڑے ہو گئے سیدہ آمنہ فرما دیا میں بھی کتار کے اندر بچے دے نال کھڑی ہو گئی جڑے ویلے سیدہ آمنہ دی واری آئی سودا بنت زہرا سیدہ آمنہ دا آگے ویکھ کے کہنے لگی بچی کو او کہنے لگی جی باپ رب دے نام دی بیٹی ہے باپ رب دے نام دی بیٹی ہے او کہنے لگی لوگو ہادی تذیرا او تلی نذیرا او بچی بول عورت بول کے کہنے لگی لوگو میرا علم آگدا ہے یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی سے نبی آواز نہیں باریک ہے نا آواز نکل جاندی سائڈ جڑی باریک ہے نا وہ کام کرو شاید کچھ بن جائے کرو یار اللہ خیر فرمایا ہادی نذیرہ او تولید نذیرہ کہنے لگی یہ میرا علم آگے رہے گا یہ آپ نبی بنے گی یہ کسی نبی دی ماں بنے گی ایمانداری نال دسو وہ عورت جنہیں محمد دے آن دی خبراں دینیاں سی رب انہوں مرن نہیں دیندا سبحان اللہ تے جڑا محمد دا میلاد کردا ٹر جاوے رب انہوں کوئی نہ مرن دیندا رب انہوں کدوں مرن دین لگائے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دادا جان فرماتے ہیں میں ایک دن کعبے دا طواف کر کے میں حتیم کعبہ دے اندر لیٹ گیا نیند آ گئی فرماتے میں اوتھے ہی لیٹ گیا خواب دے اندر ایک بابا آیا تے آ کے کہنے لگا عبد المطلب تیرا جڑا چھوٹا بیٹا عبداللہ انہوں لے کے مدینے چلا جا صبح عتبہ بن عبد مناف دا گھر دی بیٹی آمینہ جوان نے اپنے پتر دا اودے نال نکاح کر دے حضرت عبد المطلب فرماتے ہیں بابا جی میں تانوں پہچانیا نہیں تے بابا جی بول کے کہنے لگے عبد المطلب تے نہیں پہچانیا نہیں مینوں غور نال دیکھ لے مینوں لوگ ابراہیم آکھ رہے مینوں لوگ ابراہیم آکھ رہے کسی دا رشتہ پنڈ دا چودھری کراوے کسی دا ایم این اے ایم پی اے کراوے کسی دا رشتہ اوندا باپ کراوے کسی دا رشتہ اوندا پیر کراوے مرشد کراوے محمد دا میلاد نہ منائیے جے امی تے ابو دا رشتہ 70,000 نبیاں دا دادا کران واسطے آ گیا 70,000 نبی دا دادا نبی کریم دے امی تے ابو دا رشتہ کران آ گیا نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دادا جان فرماتے ہیں میں جڑے صبح ہو گئی آپ فرماتے ہیں میں اپنا قافلہ نال لے لیا فرماتے ہیں اپنے پتر نوں بھی نال لے لیا مدینے والے ڈر پیا فرماتے ہیں جڑے بھلے مدینے پہنچے باب نبی مناف دا گھر پوچھنا وا باب نبی مناف دا گھر والے آ گئے انہوں نے بڑی ہو گئی تے بڑی خدمت کی کعبے دے متولی آئے ساڈے گھر اجے کعبے دے متولی آئے انہاں ساڈی بڑی خدمت کی جڑے ویلے رات نوں مکی دے بدلی سارے سامنے آونے بہ گئے حضرت عبد المطلب کہنے لگا باب نبی مناف اے میرا سب تو لاڈلا پتر ہے اے میرا سونا بھی ہے سب تو چھوٹا پتر ہے اے دا نام ہے عبداللہ دل کا تیرا بیٹے دا رشتہ تیری بیٹی آمینہ کے نال میں کر دے باؤ حضرت نبی کریم علیہ الصلوۃ والسلام نے نظر فرما دے مینوں رشتہ قبول ہے حضرت نبی کریم دا جان فرما لے باب نبی مناف بیٹیاں دے رشتے
مانے 8 دیاڑے گزرے مینوں بھی خواب وچ مل کے گیا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نام جان آپ نے رشتہ طے کیتا اس وقت دے مطابق فرماتے نے وقت دے مطابق نکاح ہو گیا حضرت آمینہ رخصت ہو کے مکے آ گئی فرماتے مکے آ گئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار خطر بوا تاجدار خطر بوا حضرت آمینہ فرماتی ہیں میں بڑی خوش عبداللہ مل گئے حضرت عبداللہ اتنے سونے سا کہ جدوں حضرت عبداللہ دا حضرت آمینہ دے نال نکاح ہویا نا اس وقت مکے دے اندر 300 عورتاں مر گئیاں اس غم دے نال ہی مر گئیاں اتنے سونے سے کتاباں دے اندر آندا ہے کہ آپ نے گلی دے اندر رو کے عورتاں پوچھدے سن دس عبداللہ میرے نال نکاح کرنا ہے کہ نہیں کرنا عبداللہ کنا کو سونا ہوگا کہ جنہیں متھے دے اندر محمد دا نور پہ چمکتا ہے جنہیں متھے دے اندر محمد دا نور پہ چمکتا ہے حضرت عبداللہ فرماتے میں بڑا راضی کہ میں نے آمینہ طہارت پاکیزگی دی پہ کرتے ملکہ مل گئی فرماتے وقت گزرتا گیا کچھ مہینے گزرے نا نبی کریم دے دادا جان آ کے حضرت عبداللہ نو کہنے لگے عبداللہ بیٹا ہن تسی بھی اپنے گھر بندے ہو گئے ہن تسی بھی اپنا کاروبار شروع کرو عرض کی بابا حکم ہوئے نبی کریم دے دادا جان فرمان لگے عبداللہ بیٹا ایک قافلہ ملک شام وال جا رہے ہیں تو میرا دل کرتا ہے تسی بھی ایت کی قافلہ تسی لے کے جاؤ قافلہ تسی لے کے جاؤ ادھروں حضرت آمینہ نے جدوں ودیاں کرن آئے نا تے آمینہ رو رہی ہیں تے حضرت عبداللہ فرماتے آمینہ رو نا ایک مہینہ جاندیاں لگدے ایک مہینہ آوندے لگدے ایک مہینے میں اوتھے رہنے ہن 3 مہینے بعد ملاقات ہوے گی حضرت عبداللہ کہہ کے ٹر پئے حضرت آمینہ دیر تک پیچھے ویکھدیاں رہیاں یار پہ گڑی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے او درداں ان خالی خانے تے کر وچ دخل مکانا محبوبانو ودیا کرے دیا مشکل بچے نبی کریم علیہ السلام دے والد محترم آپ مدینہ ملک شام پر ٹور پہ رستے دے اندر مدینہ آپ دا ارادہ بنیا کہ میرا سسرال بھی ہے تے میرے نانکے بھی نہیں تو پہ نام میں اپنے سسرال بھی زمینہ جاواں نبی کریم دے ابا جان مدینے دے اندر رک گئے اس وقت مدینے دے اندر ایک وبا آئی سی بخار دی جی میں کرونا دی وبا مدینے دے اندر بخار دی وبا آئی نبی کریم علیہ السلام دے ابو جان نو بخار ہو گیا شدید اب فوت ہو گئے اور مدینے والے ایتھے قبر بنا کے مکے خبر بھیج حضرت آمینہ فرمانی ادھر میں نہیں اٹھی کر لگی کرو عبداللہ ادھر نبی کریم دے دادا جان نو پتہ لگ گیا عبداللہ نے انہیں کوئی نہیں نبی کریم دے دادا جان رو دے کھارے آگے آمینہ دے سار کے اندر رکھے لگے بیٹی آمینہ ذرا صبر کرنا حضرت آمینہ فرماتی ہے بابا جی میرا کلے کا منہ پہ لگایا تھا جلدی تو سویا کی حضرت آمینہ فرماتی ہے بابا جی دے جلدی تو سیادہ کی ہویا نبی کریم دے دادا جان فرمان لگے آمینہ کلے عبداللہ دی روٹی کھلا کے بیٹھی ہے انہیں عبداللہ نے ہونا کوئی نہیں انہیں عبداللہ نے ہونا کوئی نہیں دلدار عبداللہ کی درویا نبی کریم علیہ السلام
دے سر دا سائی ٹر دے انہوں کہدیا مبارکاں دے ہو حضرت آمنہ او بابا کہن لگے آمنہ فکر نہ کری تیرے گود لڑکا بچہ ہونے والا ہے اوہ کوئی عام بچہ نہیں او بچہ ہے میرا جگ دا بھی محبوب ہے رب دا بھی محبوب فرمادیاں جڑا جگ دا بھی محبوب ہے رب دا بھی محبوب ہے حضرت آمنہ فرمادیاں بابا جی بتا پہچان کا کوئی نہیں وہ بابا بول کے کہنے لگا مائک چینج کر کے نعرہ تکبیر اللہ اکبر یا رسول اللہ نعرہ حیدر یا علی نعرہ غوثیہ یا غوثیہ محفل میلاد مصطفیٰ زندہ باد سرکار کی آمد مرحبا منٹھار کی آمد مرحبا یاسین کی آمد مرحبا طٰہٰ کی آمد مرحبا آمد مصطفیٰ مرحبا حضرت آمنہ فرمادیاں بابا جی پتہ نہ پہچان کا کوئی نہیں تو بابا بول کے کہنے لگا بیٹی آمنہ جے نہیں پہچانے تھی پھر غور نال دیکھ لے لوگ مینوں آدم آکھ دے فرمادیاں میں خوشخبری دین آیا نبی کریم علیہ السلام دی امی جانے کدن رو رہی تے آپ دے دادا جان نے دیکھ چاہ کے نا کعبے دے پردے پکڑ لیتے عرض کی تھی کعبے والے میں تے بڈھا میں تے صبر کر جاواں گا آمنہ جوان ان کو صبر نہیں ہونا انہوں کیویں دا لال دے دے یہ بھی اکھیاں ٹھنڈیاں ہو جان میرے بھی دل میں سکون آ جائے کعبے جو آباد ہے عبد المطلب تسی تے دو جاناں دا سکون منگدے ہو نا اسی دو جہاناں دا سکون دے کے توڑنے آئے دو جہانہ کا سکون دے کے توڑنائی حضرت آمنہ فرمادیاں میں آپ گزرے نا جدو صبح اٹھی فرمادیاں رات میں جدو ستی سے دل دے غمہ دے پہاڑ جدو صبح اٹھی نا دل مطمئن فرمادیاں سکون بالکل ایویں خوش رہنا کیا فرمادیاں میں جدو بیٹے دے اندر وہ جڑا پتھر میرے پیر تھلے آوندا ہی میں نے چپ ہی نہیں نرم ہو جاندا ہے پتھر نال اٹھا کے پوچھ دیا میرے پتھرو تانوں کی ہویا تانوں دیکھا ہوں چپ نہیں تسی چپ ہی نہیں پتھر بول کے کہنے لگا آمنہ اج تے اسی پہ پگھلنے نا محمد نو آ لیندے بڑے پگھل جانا ہے بڑے پگھل جانا ہے حضرت آمنہ فرمانی وقت گزرتا گیا وہ رات آ گئی جو کملی والا میری گود دے اندر آنا حضرت آمنہ فرمانی حضرت عبد المطلب اپنے پتراں نو لے کے کعبے دی دیوار شکست ہوئی اونوں پہ بنا دے فرماندے نے اونوں بنا رہے تے میرے اثار نظر آئی حضرت آمنہ رو کے کر دیا کعبے والے اج تیرے پیار دی ماں دنیا دی کوئی عام عورت بھی ہوے ولادت دا ویلا آوے کوئی خدمت واسطے کول ہوتا ہے تیرے یار دی ماں میرے واسطے کوئی نہیں حضرت آمنہ فرماتی میں سے پریشانی دے کر پئی روتی میرے گھر دی دیوار پھٹ گئی اودے وچوں چار چڑ والی عورت آئی آگے کہنے لگی آمنہ فکر نہ کری حضرت آمنہ فرماتی تسی کون ہو انہاں وچوں بول کے کہنے لگی آمنہ بی بی ہوا آئی دوسری بول کے کہنے لگی آمنہ روتی بی آئی تیسری بول کے کہنے لگی آمنہ عیسیٰ دی ماں مریم آئی چوتھی بول کے کہنے لگی میں اسماعیل دی ماں ہاجرہ حضرت آمنہ فرماتی ہے میری کدھر آئی آدے او بھائیا بول کے کہنے لگی آمنہ فکر نہ کری مقدرہ پہ تراز کرنی محمد دیاں برائیاں بن کے آئی محمد دیاں دائیاں بن کے آئیاں سبحان اللہ محمد دیاں دائیاں بن کے آئیاں حضرت آمنہ فرماتی ہے کملی والا میری گود دے اندر تشریف لے کے آ گئے آپ فرماتی ہے میں کی دیکھنی ہے دور دنیا تو اندھیرا ہو گیا
دنیا تو اندھیرا ہو گیا او جڑا اندھیرا اے نہیں او جڑا کفر دا اندھیرا سی نا کفر دا اندھیرا سی او دور ہو گیا تے میں پڑھ رہا دنیا تو اندھیرا ہو گیا مینوں نہیں پتہ تسی کدی نعت پڑھی ہے کہ نہیں پڑھی تے اج اکھیاں کر لو بند ہاتھ کر لو بلند میرے نال پڑھو گے نا بھائی کیڑا پڑھے گا ہاتھ کھڑا کرے بلند ہاں ہن تھلے نہیں کرنے انہاں نوں لہرا کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نعت پڑھو تاکہ اے بھی بخشش دا ذریعہ بن جان حضرت آمینہ فرماندی نے دور دنیا اپنی امی جان دی گودی میں اندر تشریف لے کے آگئے آپ نے اعلان نبوت کیتا جدو نبی کریم علیہ السلام ہجرت فرما کے مدینے آئے نا میرے آقا علیہ السلام نے عصر دی نماز پڑھنی او ملک مدینے دے اندر باہر چلی جانے کھلی ہوا دے اندر آپ نے اپنی قمیض دے بٹن کھول لینے مشرق والے منہ کر کے نا لمبے لمبے سانس لینے ایک دن ہویا نبی کریم واپس آگے دوسرے دن سانس لے کے واپس آگے تیسرے دن لمبے سانس لے کے واپس آگے تیسرا دیارہ جدو آیا غلامہ نے عرض کی کملی والی روزانہ جو آندے ہو ادھر کی میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر یمن یمن دے اندر میرے کے غلام رہندے جدو ادھرو آمن تو غلام والو خوشبواں آندیاں نے جے پنجابی زبان دے اندر آکھا میرے آقا نے فرمایا یار والو نا عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے صحابہ نے عرض کی کملی والے کوئی نشانی دس دیو نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ کی نشانی دسا چلو لوگ ہنسدے نے روندے لوگ روندے نے ہنسدا ہے انہیں یار دی غلامی دے اندر جدوں قدم رکھے اپنا ٹھاٹ بار دا لباس چھڑ کے ٹھاٹ بار دا لباس چھڑ کے انہیں جناب والے اٹھ دا لباس پہن لیا اٹھ دی پھٹی ہوئی گل پا لئی ان لوگ پتھر مار دے تیرے میرے لوگ انہوں پتھر مار دے او کہتے لوگوں چھوٹے پتھر مارو اچھا کہتے نے ڈر گیا ہے کہنے کو ڈردہ نہیں تسی وٹے پتھر مار دے میرا خون بھی نکلتا ہے جدو خون نکلتا ہے میرا جناب والا وضو ٹوٹ جاتا ہے جدو وضو ٹوٹ جاتا ہے میں یار دی عبادت نہیں کر سکتا تسی میرے چھوٹے پتھر مارو بڑا شوق بھی پورا ہو جائے میرا وضو بھی رہے فرماتے تسی بڑے پتھر مار دیو صحابہ کہنے لگے صحابہ کہنے لگے کملی والے اور کوئی نشانی میرے آقا نے فرمایا انہوں جسم تے برس دی بیماری آگئی انہوں دعا کی تھی یا رب العالمین شفا دے دی اللہ نے انہوں شفا دی تھی سارے جسم دے شفا آگئی انہوں ہاتھ درم دے برابر نشان رہ گیا صحابہ عرض کی کملی والے اسی کدی یمن نہیں گئے وہ کدی مدینے نہیں آیا تو مدینے بے کے ایک پہ نشانی دس دیو میرے آقا نے فرمایا لوگو ان والی امت میں دسنا چاہنا سچا عشق لے کے دنیا دے کسی نکرے چ بہ جائے جی مدینے خبر ہو جا مدینے خبر ہو جاندی جے ادھر حضرت وہ ویسے کرنی آپ نبی کریم علیہ السلام دی یاد اندر تڑپ رہے روزانہ آ کے ماں دے قدم پکڑنے دے عرض کرنی اماں جے اجازت ہوئے تے نبی نو ملا ماں تے ماں نے روزانہ ہی کہنا وے پترا ماں
نبی نہیں بھی ہے بیمار بھی ہے تو ٹوٹ گیا تو میں پیچھے مر گیا مجھے کون سنبھالے گا تے نہ جا تے روزانہ ہی ماں دے آنکھیں لگ کے رک جانا کتنی چنگی گل ہے نا انہیں ملن نبی نو جانا اجازت ماں کو کہہ لیں سبحان اللہ اجازت ماں کو لے رہے اسی کدھر باہر بھی جانا ہوگا کھیڈن بھی جانا ہوگا تے اما پوچھے نا کدھر چلے اسی کہنے آ رہے ہیں ماں بلاوے تے اسی کی کہنے او ماں جب تو چھوٹا سے نا تیری ماں تو بلانا سے امی امی بول کے کہہ دی سی ہاں میرا پتر جی میرا لال جب تو بلاوے ماں نو تے ماں تے 10 باری بولی جب ماں بیچاری تینو بلاوے تے تو ہوں کر کے بولے او ماں اے نوجوان نو پوچھئے نا کدھر چلنا جی میں جیاں نو لین چلا ادھر جانا تے جیاں نو لین چلا ماں بلاوے تے تسی پھر امید کی رکھنے ساڈی اولاد جڑی ہے نا او ساڈا بھی ادب کرے ساڈا بھی ادب کرے جدوں اسی اپنی ماں دا ادب نہیں کردے ساڈی اولاد ساڈا ادب کیویں کر سکدی او کیویں ساڈا ادب کرے گی ساڈی ماں ساڈی اولاد کدی جو بیچ کے گندم نہیں وڈی کسی جو بیجو گے وہی کٹو گے وہی ماں جن بارے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ میرا دل کردا ہے کہ میں اے مسجد نبی دے اندر نماز پڑھاتا ہوں عشاء دی سورہ فاتحہ بھی پڑھنا لگا نال حجرے دے اندر میری آواز ماں آواز ہمارے بے محمد پترا میری گل سنی فرماتے میرا دل کردا ہے کہ میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں یاد رکھیے گا تین دنیا تے چودھری صاحب رانا صاحب جٹ صاحب بڑے بڑے القابات دینے والے دنیا پر جڑی مٹھے الفاظ نال ماں بلاندی بابو تے مٹھو کہہ کے جڑے ماں بلاندی ہے نا ایک باری ماں ٹر گئی تے ماں دوبارہ نہیں لبنی ماں نہیں جے لبنی دوبارہ ہر بے گڑی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ماں
ملن نبی نو جانے اندی آواز زیادہ برابر پھر مینوں زہر دے دی فرمایا انہیں ملن ماں نو جانے تے اجازت نبی کو لے رہا ماں نے روزانہ کہنا ہے پترا تو ٹر گیا تے میں پیچھے مر گئی تے میں مر گئی سنبھالے گا نہ جا پترا انہیں روزانہ رک جانا حضرت خواجہ ویسے کر لیا کہ ایک چار دے آگے ماں نے قدم پکڑ لے رو کے کہنے لگے اما اج مدینے نہ گیا اج کلے جا پھٹ جائے گا اما اج عشق دا بابڑا بڑا تیری اما اج میں سنیا ہے ابو بکر ہر ویلے یاد چہرے دی دید کر لے عمر ہر ویلے یاد چہرہ ویکھدا ہے عثمان ہر ویلے یاد چہرہ ویکھدا ہے علی ہر ویلے یاد چہرے دی زیارت کردے نے اما اج مدینے نہ گیا اج میرا کلیجہ پھٹ جائے گا اما اج اجازت دے جا کے نبی ویکھا وا تینوں بھی آگے بسایا سارا بنانے والے نے اپنا یار کتے غصہ نہ بنایا تینوں بھی آگے دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کتے غصہ نہ بنایا تو ماں کہنے لگی چل پترا رونا ماں باپ کو تو پتر نہیں روندے ویکھے جاندے پر جو ہوے خواجہ ہوے ایسا کرنی ورگا فرما بردار پتر تے کیڑی ماروندا ویکھے تے ماں کہنے لگی پترا رونا جا اجازت دے دیاں 8 پیر جانڈے لگ دے تے 8 ہی ہوندے لگ دے تے جا جلدی جا 8 دنوں دے اندر واپس آ جا جے نبی میرے جانتے میرے نہیں جنا میرے تے اڈیکی نا واپس آ جائیں دیکھی پیچھے ماں نبی نہیں بیماری حضرت خواجہ ویسے کرنی ماں دے کول پانی رکھیا کر دی صفائی کھانا رکھیا ماں دے قدم چومے تے آپ مدینے والے دوڑ پئی حضرت خواجہ ویسے کرنی مدینے والے نے پہلے کہ یارے نالے رو کے کہندے نے نیلی چھت والے آؤ انہیں گسا دے تیرے یار شہر میں جاؤ اج مینوں انہیں گسا دے اج تیرے یار دی دید کر کے آ جاواں نالے رو کے کہندے نے سونیا اج سلام ادھر آئی اج غلام آپ لگایو گائی نالے رو کے کہندے نے تیرے روزے مدینے سانو سد سونے آؤ روزے مدینے سانو سد سونے آؤ حضرت خواجہ ویسے کبھی توڑ دے مدینے والے آ رہے بڑے بڑے مدینے دی جو دے مدینے دی مٹی چم دے مدینے دی مٹی نو چم کے کھانا لال رو کے کہندے مدینے دی مٹی ہے تینوں چم مٹی ہے مدینے دی چم مٹی ہے مدینے دی صدقے واری جاواں مٹی ہے مدینے دی مدینے دے اندر آئے نا تے آ کے دروازہ کھڑکایا حضرت اما عائشہ فرماتی ہے ادھر نبی کریم علیہ السلام آپ اپنے گھر تو باہر گئے نالے فرماتے ہیں عائشہ میرا ایک پرونا پہ لگا ہوندا ہی تو آ جاوے تے اونوں جان نہ دیوی او مینوں ویکھن آ رہا تے میں بھی اونوں ویکھنا میں تے تو مدینے زیارت نبی دی کرن جائی جیڑا جاوے نبی دی زیارت کرن جاوے پر او بحث دے مقدرہ تو قربان نہ جاواں جے بارے نبی نے فرمایا میں بھی اونوں ویکھنا ادھر حضرت خواجہ ویسے کرنی ٹولے مدینے پاک آئی نے ادب دے نال نبی کریم دا دروازہ کھڑکایا تے اما عائشہ کہنے لگی کون ہے عرض کرنے لگے اما جی کچھ ہوما تے دسا کون ہے ساری یار مگر ہستی لٹا کے آ گیا
यार मगर सारी हस्ती लुटा देती हजरत अम्मा आयशा फरमाती ने कौन है लोग कहते कहते ने अम्मा जी ना नबी नु भेजिया हजरत अम्मा आयशा फरमाती वे होने वाले आओ नबी ते घर कोई नहीं हजरत खाजा वैसे कटी दौड़ चले लोग कहते सोने बढ़िया यूटी का लेके आया सोने मैं लेके यूटी का लेके आया जावांगा और दी दीद करांगा यार अपने दुखड़े सुनावांगा सोने केड़ा गुनाह हो गया अज घर नहीं मिले सोने मैं की करा मगर मां भी बीमार है हजरत आयशा फरमान लगे आने वाले आओ मस्जिद दर यूटी चला हुणे आ जांदे अर्ज करदे ने अम्मा मैं कि मैं यूटी का पीछे मां पे यूटी का कर दी है हजरत आयशा नु अर्ज कीती अम्मा जी ना पढ़ने जियो मैं बेड़ा ही वेख जावा जेड़े पर्दे अंदर मेरा माफी पिया बसदा है अम्मा आयशा फरमाती मैं पर्दे दे अंदर हो गई एक बिखरे जे वाला आया ओदे वाला विच छाले ने ओदे वाला विच धूड़े ओदा लिबास तार हालत दिल बिगाड़े मदीने दे नबी करीम दे घर दे अंदर आके निक्के निक्के चीज़ां नु चमदा कदी दीवारां नु चमदा कदी मदीने दियां जनाबे वाला नबी करीम दे मट्टी चमदा निक्कियां निक्कियां चीज़ां नु चमदा ते जान लगे क्या लगा सोने आया सटुर चले सोने की जियारत नहीं कराई अम्मा आयशा नु कहन लगा अम्मा जी मेरे के पैगाम नबी नु दे दे उन्हां नु कह दे सोने तेरा एक गुलाम आया है सोने मैं ते टुर चले पर जदों क़यामत दा दिन आवेगा तो अपने आशिकां दी गिनती करेगा विच मेरी भी गिनती कर लिया तो अपने गुलामां दी गिनती करे जी विच मेरी भी गिनती कर लिया अम्मा आयशा फरमादियां ओ बिखरे वाला निकले ते उधरों नबी करीम आ गए ते बेड़े दे अंदर खड़े होके खुशबू सूंघ के फरमान लगे आयशा कोई आया सी अम्मा आयशा फरमान लगी जी कमली वाले एक बिखरी जवाना पैरा में छाले ते टूटी हुई जुत्ती पाई नहीं थोड़ा बड़ा दीवाना सी मेरे आका ने फरमाया वाह आने वाले आप ते टुर गए पर खुशबूवा मोहम्मद दे बेड़े छड़ गया खुशबूवा मेरे बेड़े छड़ गया मेरे आका ने फरमाया जाओ सहाबा मेरे उवैस ने ढूंढ के ले आओ हजरत ख्वाजा उवैस कभी मदीने दी जूं जो बात निकल चुके सहाबा ने बड़ा ढूंढा पर हजरत ख्वाजा उवैस कभी ना मिले हजरत ख्वाजा उवैस पढ़नी इधर शाम यही घर आ गए मान जड़े वाले दरवाजा खुलन दी आवाज सुनी मां कहने लगी वैसे आ गया खाजा वैसे करनी आप दे कोलो कम नाल बोलेगी ना आ गया मां दे कदम दे अंदर लब रखे मां दे कदम चुमी जा रे कल रोई जा रे हजरत आप दीवार दा कह लगी होवे की होया नबी मिले कोई नहीं ते रो गया ते कर दे अम्मा लगदे अज रोते ही मर जाना अम्मा मेनू नबी करीम कोई नहीं मिले मां कह लगी वे नहीं मिले जरा उड़ीक ले किती अम्मा कि मैं उड़ीकदा पीछे बडरी मां नबी नी बीमार है मां उड़ीका लाके बैठी है मां बोल के कह लगी है तू मां दा ना फरमा बरदार है फिर जा मां भी दुआ देती आओ चुप करती मां दी खिदमत कीती जाओ सारा जग नबी दियां गल्लां करेगा नबी तेरियां गल्लां करे सारा जग नबी दियां गल्लां करेगा पर नबी गल्लां तेरियां करेगा
خواجہ ویسے کرنی نو ماں کو خدمت کو ماں دی خدمت کرنا کی رتبہ ملیا ساری دنیا چ نبی کریم دی گلاں ہو رہیاں پر رب دا سونا ماہی ویسے کرنی دی گلاں ویسے گلاں پیا کردا آئے آخر تے داتا صاحب دا انہاں نے حکم کیتا کہ داتا صاحب دا واقعہ کریا جی حضرت داتا صاحب رحمتہ اللہ تعالی علیہ آپ جدوں لاہور دے اندر تشریف لے کے آئے نا آپ فیض لے کے جدوں لاہور دے اندر تشریف لے کے آئے آپ نے مسجد بنوائی آپ نے دیکھا کہ لاہور دے اندر دو قوم آباد نے ایک بھٹی اور ایک گجر آپ نے سوچا کہ ہن میں انہاں نو اپنے بل فائل کراں انہاں نو دین بن لے حضرت خواجہ اویس حضرت داتا صاحب رحمتہ اللہ تعالی علیہ آپ دی پہلی نگاہ پہ گئی بٹیاں وال جن تے اللہ والے دی نگاہ پہ جائے نبی کریم علیہ الصلوۃ والسلام مدینے دی گلی دے اندر ٹرے آندے تے ابو جہل دا پتر اکرما راہ دے اندر مل گیا تے اون تے محمد نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نظر پہ گئی ادھر میرے آقا دی اکرما دے نظر پئی اکرما کہن لگے ڈردا کہن لگا لوگوں مینوں بچایا دے میرے تے محمد دی نظر پہ گئی مینوں بچایا دے وہ کہن لگے نا تینوں کون بچاوے تیرے تے محمد دی نظر پہ گئی اور بت خانے دے اندر آ گیا اپنے بڑے بوتے اندر آ کے ہاتھ جوڑ کے کہن لگا اٹھ پتا ذرا مینوں بچاوی بت دے وچوں آواز آئی نا تینوں کون بچاوے تیرے تے محمد دی نظر پہ گئی تینوں کون بچاوے تیرے تے محمد دی نظر پہ گئی اکرما دوڑیا نہر دے کنارے تے آیا انہیں دریا دے اندر چھال ماری دریا دی لہراں نے چکے باہر سٹیا انہیں دوبارہ پھر چھال ماری انہیں لہراں نے چکے پھر باہر سٹیا اکرما نے تیسری بار چھال ماری دریا دی لہراں نے چکے باہر سٹیا دریا دے کول کھلو کے کہن لگا مینوں ماردا کیوں نہیں دریا دے وچوں آواز اکرما تینوں کون مارے تیرے تے محمد دی نظر پہ گئی ہے اور جتے تے محمد دی نظر پہ جائے وہ تے مردے ہی نہیں قبراں چ بھی جوندے ہی رہندے جتے تے محمد دی نظر پہ جائے وہ تے مردے ہی نہیں قبراں چ بھی جوندے رہندے واہ واہ شان انہاں دے جنا دلبر کور بسیدا جوندیاں بھی او جون اکٹھے تے مویاں بھی اک ڈیرا جن تے محمد دی نظر پہ جے تے جدوں محمد دے غلام دی نظر پہ جے داتا صاحب دی نظر پہ گئی بھٹیاں تے لاہور دے اندر جڑا بھٹی گیٹ ہے نا یہ جڑا بھاٹی گیٹ اسی کہنے اس دے اندر بھٹی گیٹ داتا صاحب دے مرید نے آ کے انہوں حجبری گیٹ کرے شروع کر دے بھٹی سارے اکٹھے ہو کے آ کے کہنے لگے حضور بابا جی قیامت کدوں تو ہوئی حجبے بھٹی گیٹ تو سادے غلامہ نے آ کے انہوں حجبری گیٹ کرنا شروع کر دیتے داتا صاحب نے مراقبہ فرمایا تھوڑی دیر آنکھ کھول کے کہنے لگے جاؤ قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا قاری صاحب اونج پورا لاہور پاویں بدل جائے لاہور جائیے نا ایک ہفتے جائیے تے سڑک ہوندی اگلے ہفتے جائیے تے پل بنیا پر قیامت آ جائے گی داتا صاحب دے منہ نکل گیا ہے قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا قیامت تک میاں صاحب رحمتہ اللہ تعالی علیہ فرماتے ہیں سچے مرد اے بھائی صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک بنے دایوں کی خبر جو کچھ کہنے دبا مولا پاک بنے دا او پکی خبر اصحاب آپ دی نظر پئی نہ جدوں آپ نے فرمایا قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا بھٹیاں نے نورانی چہرہ دیکھا تے کردار اتنا اونچا بھٹی ہاتھ جوڑ کے کہنے لگے حضور کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو
بٹی تے ہو گیا مسلمان خواجہ داتا صاحب دی نظر پہ گئی گجراتے آپ گھر دے باہر کھڑے تھے ایک دن ایک مائی گجرا دی دودھ چکیا مٹکا دیتے پڑی گزری جا دی آپ کہنے لگے اما جی اے پیسے لے لو میرے غلاماں نوں بھوک لگی تے دودھ انہاں نوں دے دیو تے مائی داتا صاحب دے چہرے پر دیکھیا نا ولایت دا نور دیکھیا تے مائی بول کے کہنے لگی سورج وان اے بھائی نو راتی متا جاوے جے پتھر دل والا کوئی تکے اکھی پانیا داتا صاحب رحمت اللہ تعالی نے فرمان لگے اما جی ذرا دودھ میرے غلاماں نوں دے آ جائے مائی بول کے کہنے لگی وے بابا تیرے متھے دا نور ویکھا کوئی راتا جاگن والا لگنا ہے وے بابا میں تے تیرے غلاماں نوں دودھ دے دیواں پر میں کی کراں ساڈے تے ایک جادوگر ہے اسی جے سارے گجراں نوں دودھ نہ دئیے ساڈے مجھے دے تنا دے اندروں خون آن لگا پیندا تے مائی بول کے کہنے لگی بابا اسی سارے گجرے اس جادوگر نوں دودھ دینے آ داتا صاحب فرمان لگے اما فکر نہ اج دودھ سانو دے گا پھر ویکھ بڑھدی کی اج دودھ سانو دے گا پھر ویکھ بڑھدی کی مائی نے نہ ادھر ادھر ویکھیا مائی نے نہ مٹکا رکھ کے ٹر پئی اور مائی مٹکا رکھ کے ٹر پئی مائی جا کے دودھ چوئی جاوے ہن مائی دے بانڈے مک گئے مچ تو دودھ نہ مکے نال دی گوانڈ نے ویکھیا تے کہنے لگی ماسی تیرے گھر سے دودھ مائی بول کے کہنے لگی نکی دسا کوئی نوائی بابا آیا ہے اور نال دیا نے دودھ چکیا تے ادھر داتا صاحب بن سارے نے گجرا نے دودھ چکیا داتا صاحب بن ادھروں رائے راجے جوگی اور جادوگر وہ بیٹھے دودھ نہیں آیا ادھروں جوگی نے نا اپنا ایک چیلا بھیجا جا پتہ کر کے اج سارے گجر کدھر ٹر نوجوان ادھر جوگی دا چیلا ٹریا داتا صاحب دے دروازے تے کولو گزریا دروازے دے کولو گزریا اونے ویکھیا داتا صاحب بھی بیٹھے نے سارے جوگی گجر بھی بیٹھے نے داتا صاحب توجہ کر رہے سارے گجر پہ پڑھتے نے اللہ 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 بھائی مرشد والا بولے بے مرشد رانا میری گل نہیں اللہ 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 دایا دایا وے کلی فقیر وچوں اللہ دا آواز آیا وے کلی فقیر وچوں داتا صاحب نے جوگی دے چیلے ول توجہ فرمائی جوگی دا چیلا بھی اللہ ہو کردا بیٹھ گیا تھوڑی دیر تو بعد جوگی نے اپنا دوسرا چیلا بھیجیا انہیں بھی توجہ کی تھی اور ٹولے داتا صاحب دے دروازے پہ آ گیا انہیں آ کے دیکھیا سارے گجر بھی بیٹھے نے اور پہلا چیلا بھی بیٹھا ہے داتا صاحب توجہ کر رہے اللہ ہو دا ذکر ہو رہے داتا صاحب نے دوسرے چیلے وال توجہ کی تھی اور بھی اللہ ہو کردا بیٹھ گیا تھوڑی دیر تو بعد جوگی ٹولے آیا پایا انہیں آ کے دیکھیا سارے گجر بھی بیٹھے نے میرے چیلے بھی بیٹھے نے چیلا ہو دا ورد میں کردے نے جوگی دے ویکھیا ہوا چڑن لگے پھرالے مدر پڑی گرا نے ہوا چڑی دے کہنے لگا بابا اینے کمال والا ہے دریا میرا ہوا دے وچ آ کے مقابلہ کری داتا صاحب نے اپنی جتیاں مبارک اتاریا فرمایا جاؤ تے زمین تے لگ آیا داتا صاحب دی جتیاں اٹھیاں ہوا دے اندر اٹھدیاں اس جوگی دے سر دے اندر بڑا بھائی بجدیاں نے جوگی زمین پہ آ کے ہاتھ بھر لے رو کے کہنے لگا بابا جی مینوں معاف کر دیو داتا صاحب فرمان لگے چلیا کیڑا کام تو پیا کرنا ہے تے میریاں جتیاں کر لیندیاں
ਇਹ ਤੇ ਮੇਰੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਕਰ ਲੈਂਦੀਆਂ ਇਹ ਮੇਰੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਕਰ ਲੈਂਦੀਆਂ ਨਾਖਰ ਤੇ ਇੱਕ ਮੇਰੀ ਫਰਮਾਇਸ਼ ਵੀ ਹੋ ਜਾਏ ਮੇਰੀ ਨਹੀਂ ਬਲਕਿ ਇਹ ਮੇਰੇ WhatsApp ਦੀ ਇਹ ਮੇਰੇ ਨਾਲ ਹਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਕਹਿੰਦੇ ਜੀ ਉਹ ਕਿਹੜਾ ਸਰੰਗੀ ਵਾਲਾ ਵਾਕਿਆ ਸੁਣਾ ਦਿਓ ਸੁਣਾ ਦਈਏ ਬਈ ਬੋਲੋ ਤੁਸੀਂ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬੋਲੀ ਨਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੁੰਦਾ ਕਿ ਬਸ ਕਰੋ ਮੈਂ ਬਸ ਜਲਦੀ ਜਾਨ ਛੱਡਣ ਦੇ ਲੱਗਾ ਮੈਂ ਫਿਰ ਵੀ ਮੱਥੇ ਲੱਗਣਾ ਹੁੰਦਾ ਮੈਂ ਕੋਈ ਪਹਿਲੀ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਪਹਿਲੀ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਤੁਸੀਂ ਕਹੋਗੇ ਅਸੀਂ ਸਭ ਅੱਜ ਆਖਰੀ ਜ਼ਰੂਰ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਯਾਦ ਕਰ ਦਿੱਤਾ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ ਮੈਨੂੰ ਮੌਜੂ ਇਹਨੇ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ ਯਾਰ ਇਹਨਾਂ ਨੇ حضرت خواجہ خواجگان ہندل ولی آپ نے جو داتا صاحب دے کولوں فائدہ ملیا نا 40 دن آپ نے داتا صاحب دے قدماں دے اندر مراقبہ کیتا ویسے انہاں دسیا اگر کچھ چاہیدا جے نا تے اللہ والے نے قدماں ولوں آیا جی اور بولو چا داتا صاحب دے قدماں ول بیٹھ کے مراقبہ کیتا آپ نے جو فیض ملیا نا تے آپ ٹرے جا رہے نالے پڑھ دینا گنج بخش فیض عالم مظہری نوری خدا نا کسانہ پیر کامل آرا رہنما آپ ٹرے جا رہے جدو ہندوستان دے اندر آئے نا خواجہ صاحب نے دیکھا کہ لوگ میری گل ہی نہیں سن دے آپ نے دیکھا کہ لوگ مندر والے جاندے آپ نے سوچا کہ دیکھا کہ کیڑی چیز دے نال پیاری میں اختصار میں عرض کر کے آپ نا مندر والے ٹور پہ جا کے دیکھا ہندو انو سازم نے بڑا پیاری دادا صاحب نے اپنی کلی چکی تے اس راول پالی جڑا مندر والے جاندے تیرا تو رات آپ نے لکڑا دے اندر لوہے دی تارا پھسا کے ایک سنگی بنا لے آپ نے دیکھا کہ انہاں ساز نے بڑا پیاری میں ہووے نا انہاں ساز سناواں اس ساز سنن نال کہ میں انہاں اپنے کام سنا دیواں گا اپنا گل سنا دیواں گا خواجہ صاحب نے رات رات سنگی بنا لی اور آپ نے فجر دی نماز پڑھی تو سنگی لے کے بیٹھ گئے ہن جڑا ہندو مندر والے جاوے نا سنگی سنے تے اوتھے ہی بیٹھ جاوے تے خواجہ صاحب کیاں بند کر کے سنگی بجا رہے حضرت خواجہ صاحب سنگی بجا رہے شام تک بابا جی سنگی بجا دے شام ہو گئی بابا نے سنگی بند کی تو بول کے کہنے لگے بابا سنگی بجا آپ نے فرمایا کل پھر آیا اگلا دن ہویا بابا جی نے فجر دی نماز پڑھی پھر سنگی لے کے بیٹھ گیا اور جیڑا ہندو اٹھن لگے نا مندر والے نہ جاوے اوتھے بہ جاوے تیسرا دیہڑ ہویا بابے نے فجر دی نماز پڑھی سنگی بجا تے بابا جی اکھیاں بند کر کے سنگی بجا رہے شام تک بابا سنگی بجا رہے جڑے ویلے شام ہوئی بابے نے سنگی بند کیتی ہندو کہن لگے بابا سنگی بجا بابا کہن لگا کل پھر آیا وقت گزرتا رہا ایسا بابے نے سارے نو سنگی تے لگا لیا او ہندوؤں نو مندر تے جانا بھول گیا ہن جڑا بھی سویرے آوندا تے بابے دے سامنے بیٹھ جاندا بابا جی نے فجر دی نماز پڑھی تے سنگی بجانی شروع کر دینی بابا جی نے جدوں دیکھیا نا کہ ہندوؤں دا ہن سنگی بغیر گزارنا ایک دن سارے ہندو سامنے آ کے بیٹھے بابا جی نے فجر دی نماز پڑھی تے مار دن چڑھ آیا دوپہر ہو گئی زور دی نماز پڑھی بابا جی باہر نہ آئی شام نہ ایک بابا آ کے کہنے لگا بابا اج سرنگی نہیں بجنی خواجہ صاحب اندر فرمان لگے اج سرنگی تے بجنی ہے پر انج نہیں بجنی تے بابا بول کے کہنے لگا کیویں آپ نے فرمایا جویں میں کہاں گا او بھی کرنا پے میں کہاں گا وہ کرنا پوے گا تو بابا بول کے کہنے لگا بابا جو کہے گا وہی کریں گے سنگی سنا ایسا ہیر نو رانجے نے ونجدی تے لا لیا کہنے لگے سنگی سنا ساڈا سنگی بغیر گزارا کوئی نہیں بابا جی کہنے لگے چلو میرے نال بابا جی دریا تے لے گئے
لگے تے جا کے کہن فرمان لگے جیویں میں کرا اوویں کری جایا جی ہندو بول کے کہنے لگا بابا جیویں کہے گا اوویں کرنا کہ سرنگی سنا آپ نے نہ سارے ہندوؤں نے وضو کرایا حضرت خواجہ صاحب نے وضو کرایا کھلے میدان دے اندر لے آ کے کہنے لگے بابا جی سرنگی بجاؤ آپ نے فرمایا سرنگی اجے نہیں بجنی جویں میں آکھاں گا اوویں کرنا پوے گا سارے ہندو بول کے کہنے لگے بابا جویں آکھے گا اوویں کرانگے حضرت خواجہ صاحب نے اللہ اکبر کیتی سارے ہندو نے مگر اللہ اکبر کر لے آپ نے رکوع کر کے سجدے دے اندر سارے رکھے اے آسمان والے عرض کیتی اے نیلی چھت مالکا ایتھے تک لیونا میرا کم سی اگے تو جانے تے میرا کم سی آپ سجدے دے اندر سر رکھے تے پچھلی صف دے اندر ایک بابا اٹھ کے کہنے لگا بابا ایتھے سرنگی بجاوے تے مزہ آ جائے ایتھے سرنگی بجاوے تے مزہ آ جائے آپ نے جدوں توجہ کیتی نا سارے ہندوؤں دے دل دی دنیا بدل گئی حضرت خواجہ صاحب نے سلام بھیجا تے سرنگی لے کے بیٹھ گئے تے آپ اکھیاں بند کر کے سرنگی بجا رہے حضرت خواجہ صاحب سرنگی بجا رہے کہ ہندو بول کے کہنے لگا بابا تیرے سورہ دا بڑا سوال ہے تے سورہ دے بولے تیرے سورہ دے بولے تے سورہ گانا خواجہ صاحب نے سرنگی رکھی اے فرمان کے پڑھو لا الہ سرنگی بجا کے قریب کر لیا کلمہ پڑھا کے مسلمان بنایا پھر قرآن پڑھا کے ولی بنایا آپ نے سرنگی بجا کے ہندوؤں نے قول کیتا کلمہ پڑھا کے مسلمان بھی کر لیا پھر قرآن پڑھا کے انہوں نے سرنگیاں نہیں سکھایا سارے نو ولی بنا چلیا سارے نو ولی بنا چلیا آج کل ایک اور فتنہ بھی چلیا نا جی وہ کہندے نے جی تسی تقریراں وچ کہندے ہو کہ تواڈے کیویں پتہ نہیں تواڈے قرآن دے اندر سواد کوئی نہیں جدوں ساڈے بابے دی سرنگی دے اندر سواد ہی تو کہندے نے لو جی یہ کافر ہو کے کہن والے نہیں کافر نہیں ہے ساڈی گل سمجھو اللہ قرآن اللہ فرما رہے یدل بھی کثیر و یہدی بھی کثیر یہ قرآن پڑھ کے کچھ گمراہ ہو گئے یہ قرآن پڑھ کے کچھ راہ راست رہ گئے وہ جڑے گمراہ ہو گئے نا قرآن پڑھ کے بظاہر تے بڑا سونا قرآن پڑھ دے اسی انہاں بارے کہنے تواڈے قرآن دے اندر سواد کوئی نہیں او عشق کوئی نہیں تسی قرآن تے سونا پڑھ دے ہو نا پر ایتھوں تے پڑھ دے ہو تواڈے قرآن دے اندر سواد کوئی نہیں جڑا ساڈے بابے دی سرنگی دے اندر سواد ہے او بابے نے پھر سرنگی سنائی پھر انہیں سرنگیاں تے ڈھول دھمکیاں تے نہیں لگایا سارے نو قرآن پڑھا کے ولی بنا دیتا تے اج سارے دی قبر تے قرآن ہی پڑھیا جا رہا ہے دعا ہے اللہ رب العزت تواڈی میری حاضری قبول و منظور فرمائی اور میں پھر دعا کرنا میرا بھائی محمد رشید انہاں نو نیک اور صالح اولاد عطا فرمائی اس رات دا صدقہ جڑی رات نبی کریم علیہ السلام اپنی امی جان دی گودی دے اندر تشریف لے کے آئی تے اللہ نے سارے نو پتر بنڈے اللہ رب العزت انہیں نبی کریم دا صدقے دے نال اے میرے بھائی محمد رشید نو نیک اور صالح اولاد عطا فرمائی باخر دعوانا الحمدللہ مستقما کو لے رہے اسی کدھر باہر بھی جانا ہوگا کھیڈن بھی جانا ہوگا تے اما پوچھے نا کدھر چلے سی کہنے آ رہے ہیں ماں بلاوے تے اسی کی کہنے او ماں جب تو چھوٹا سے نا تیری ماں تو بلانا سے امی امی بول کے کہہ دی سی ہاں میرا پتر جی میرا لال جب تو بلاوے ماں نو تے ماں تے 10 باری بولی جب ماں بیچاری تینوں بلاوے تے تو ہوں کر کے بولے او ماں اے نوجوان نو پوچھئے نا کدھر چلنا جی میں جیاں نو لین چلنا ادھر جانا تے جی نو لین چلنا
मां बुलावे ते ਅਸੀਂ ਫਿਰ ਉਮੀਦ ਕੀ ਰੱਖਨੇ ਆ ਸਾਡੀ ਔਲਾਦ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਉਹ ਸਾਡਾ ਵੀ ਅਦਬ ਕਰੇ ਸਾਡਾ ਵੀ ਅਦਬ ਕਰੇ ਜਦੋਂ ਅਸੀਂ ਆਪਣੀ ਮਾਂ ਦਾ ਅਦਬ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸਾਡੀ ਔਲਾਦ ਸਾਡਾ ਅਦਬ ਕਿਵੇਂ ਕਰ ਸਕਦੀ ਉਹ ਕਿਵੇਂ ਸਾਡਾ ਅਦਬ ਕਰੇਗੀ ਸਾਡੀ ਮਾਂ ਸਾਡੀ ਔਲਾਦ ਕਦੀ ਜੋ ਬੀਜ ਕੇ ਗੰਦਮ ਨਹੀਂ ਵੱਡੀ ਕਿਸੇ जो बीजोगे वही कटोगे वही माँ जिनके बारे में नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया साहबा मेरा दिल करता है कि मैं ए मस्जिद नबी दे अंदर नमाज पढ़ाता हूं ईशा दी सूरह फातिहा भी पढ़ लगा नाल हुजरे दे अंदर मेरी आवाज मां आवाज हमारे वे मोहम्मद पुत्रा मेरी गल सुनी फरमाते मेरा दिल करता है कि मैं रब दी नमाज छोड़ के मां दी गल सुन के आवा रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवा याद रखिएगा दिन दुनिया ते चौधरी साहब राणा साहब जट साहब बड़े बड़े लकबात देने वाले दुनिया पर जड़ी मिठे अल्फाज नाल मां बुलांदी बाबू ते मिठू कह के जड़े मां बुलांदी है ना एक बारी मां टुर गई ते मां दोबारा नहीं लभनी मां नहीं जे लभनी दोबारा हर वे घड़ी रहमत अल्लाह ताला ने फरमांदे रे मां ए मां मिलन नबी नु जाने इंदी आवाज ज्यादा बराबर फिर मैनू जहर दे दी पर भाई उन्हें मिलन मां नु जाने ते इजाजत नबी को ले रहा मां ने रोजाना कहना पुत्रा तू टुर गया मैं पीछे मर गई तो मैं मर गई संभालेगा ना जा पुत्रा उन्हें रोजाना रुक जानो हजरत देखा जाओ ऐसे करके एक तरह विचार दे आगे मां ने कदम पकड़ ले रो के कहने लगे अम्मा आज मदीने ना गया आज कलेजा फट जाएगा अम्मा आज इश्क दा बड़ा तेरी
سارا جگ بنانے والے نے اپنا یار کتنا سونا بنایا تو ماں کہنے لگی چل پترا رونا ماں باپ کو تو پتر نہیں ڈھونڈے دیکھے جاندے پر جو ہوے خواجہ ہوے سکرنی ورگا فرما بردار پتر تے کیڑی ماروں دا دیکھے تے ماں کہنے لگی پترا رونا جا اجازت دے دیاں 8 پیر جانڈے لگ دے تے 8 ہی ہوندے لگ دے تے جا جلدی جا 8 دنوں دے اندر واپس آ جا جے نبی میرے جانتے میرے نہیں جنا میرے تے اڈیکی نا واپس آ جائیں دیکھی پیچھے ماں نبی نہیں بیمار حضرت خواجہ اویس کرنی ماں دے کول پانی رکھیا کر دی صفائی کھانا رکھیا ماں دے قدم چومے تے آپ مدینے والے دوڑ پئی حضرت خواجہ اویس کرنی مدینے والے پہ لگے نالے رو کے کہتے رہے نیلی چھت والے آؤ انہیں گسا دے تیرے یار شہر میں جاؤ اج مینوں انہیں گسا دے اج تیرے یار دی دید کر کے آ جاواں نالے رو کے کہتے رہے سونے آؤ اج سلام ادھر آئی اج غلام آپ لگائے ڈائی نالے رو کے کہتے رہے تیرے روزے مدینے دی مٹی چوم دے مدینے دی مٹی نو چوم کے کھانا نال رو کے کہندے مدینے دی مٹی ہے تینو چوم مدینے دے اندر آئے نا تے آ کے دروازہ کھڑکایا حضرت اما عائشہ فرماتی ہے ادھر نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ اپنے گھر تو باہر گئے نالے فرماتے ہیں عائشہ میرا ایک پرونا پیا لگا ہوندا تو آ جاوے تے اونوں جان نہ دیوی او مینوں ویکھن آ رہا تے میں بھی اونوں ویکھنا میں تے تو مدینے زیارت نبی دی کرن جائی جیڑا جاوے نبی دی زیارت کرن جاوے پر او بحث دے مقدرہ تو قربان نہ جاواں جے بارے نبی نے فرمایا میں بھی اونوں ویکھنا ادھر حضرت خواجہ اویس کرنی ٹولے مدینے پاک آئے ادب دے نال نبی کریم دا دروازہ کھڑکایا تے اما عائشہ کہنے لگی کون ہے عرض کرنے لگے اما جی کچھ ہوما تے دسا کون ہے ساری یار مگر ہستی لٹا کے آ گیا یار مگر ساری ہستی لٹا دیتی حضرت اما عائشہ فرماتی ہیں کون ہے لوگ عرض کرتے ہیں اما جی نبی نو بھیجیا حضرت اما عائشہ فرماتی ہیں ہونے والے آؤ نبی تے گھر کوئی نہیں حضرت خواجہ ویسے کٹی دوڑے نالے رو کے نالے سونے بڑیاں اڈیکاں لے کے آیا سونے میں تے لے کے اڈیکاں لے کے آیا جاواں گا یار دی دید کراں گا یار نے اپنے دکھڑے سناواں گا سونے کیڑا گناہ ہو گیا اج گھر نہیں ملے سونے میں کی کراں مگر ماں بھی بیمار ہے حضرت اما عائشہ فرمان لگیا ہونے والے مسجد تے اڈیک لا ہنے آ جاندے عرض کردے نے اما میں کی میں اڈیکاں پیچھے ماں پئی اڈیکاں کر دی حضرت اما عائشہ نو عرض کیتی اما جی نہ پردے چ ہو جاؤ میں بیڑا ہی ویکھ جاواں جڑے پردے اندر میرا ماہی پیا وسدا ہے اما عائشہ فرماتی ہے میں پردے دے اندر ہو گئی ایک بکھرے جے والا آیا اودے والا وچ چھالے نے اودے والا وچ دوڑے اودے لباس تار حالت دل بگاڑے مدینے دے نبی کریم دے گھر دے اندر آ کے نکے چیزاں نو چولا
دیواراں نوں چمدا ہے کدی مدینے دیاں جناب والا نبی کریم دے مٹی چمدا ہے لکھیاں لکھیاں چیزاں نوں چمدا ہے تے جان لگے کہن لگا سونیا آیا سٹر چلیا سونیا کی ہے زیارت نہیں کرائی تے ہمارے شانو کہن لگا اما جی میرے کے پیغام نبی نوں دے آ دے انہاں نوں کہہ دے سونیا تیرا ایک غلام آیا ہے سونیا میں تے ٹر چلیا اور جدوں قیامت دا دن آوے گا جدوں اپنے عاشقاں دی گنتی کرے گا وچ میری بھی گنتی کر لیا جدوں اپنے غلاماں دی گنتی کرے جی وچ میری بھی گنتی کر لیا جی اما عائشہ فرمادیاں او لکھنے والا نکلیا تے ادھروں نبی کریم آ گئے تے بیڑی دے اندر کھڑے ہو کے خوشبو سونگ کے فرمان لگے عائشہ کوئی آیا سی اما عائشہ فرمان لگی جی کملی والے ایک بکھری زبانہ پیراں وچ چھالے تے ٹوٹی ہوئی جُتی پائی ہوئی تھوڑا بڑا دیوانہ سی میرے آقا نے فرمایا واہ آن والے آپ تے ٹر گئے پر خوشبو محمد دے بیڑے چھڑ گیا خوشبو میرے بیڑے چھڑ گیا میرے آقا نے فرمایا جاؤ صحابہ میرے اویس نے ڈھونڈ کے لے آؤ حضرت خواجہ اویس قدیم مدینے دی جوں چوں بات نکل چکے صحابہ نے بڑا ڈھونڈیا پر حضرت خواجہ اویس قدیم نہ ملے حضرت خواجہ اویس قدیم ادھر شام ہی گھر آ گئے مان جڑے والے دروازہ کھلن دی آواز سنی ماں کہنے لگی ویسے آ گیا خواجہ ویسے کرنی آپ دے کلوں کا بنا لے بولے ہی نہ گیا ماں دے قدمہ دے اندر لب رکھے ماں دے قدم چمی جا رہے کل روئی جا رہے حضرت آپ دی والدہ کہہ لگی ہوئے کی ہویا نبی ملے کوئی نہیں تے رو گیا تے کر دینے اماں لگ دیا جنوں دیا ہی مر جانا اماں میرے نبی کریم کوئی نہیں ملے ماں کہہ لگی وے نہیں ملے ذرا اڑیک لے کتی اماں کی نہیں اڑی کدا پیچھے بڑری ماں نبی نہیں بیمار ہے ماں اڑی گل آ کے بیٹھی ہے ماں بول کے کہنے لگی ہوئے تو ماں کا نا فرما بردار ہے پھر جا ماں بھی دعا دے دیا چپ کرتی ماں دی خدمت کی دی جاؤ سارا جگ نبی دیا گلا کرے گا نبی تیریا گلا کرے سارا جگ نبی دیاں گلاں کرے گا پر نبی گلاں تیریاں کرے گا خواجہ ویسے کرنی نو ماں کلو خدمت کلو ماں دی خدمت کرنا کی رتبہ ملیا ساری دنیا چ نبی کریم دی گلاں ہو رہیاں پر رب دا سونا ماہی ویسے کرنی دی گلاں ویسے گلاں پیا کردا ہے آخر تے داتا صاحب دا انہاں نے حکم کیتا کہ داتا صاحب دا واقعہ کریا جی حضرت داتا صاحب رحمتہ اللہ تعالی علیہ آپ جدوں لاہور دے اندر تشریف لے کے آئے نا آپ فیض لے کے جدوں لاہور دے اندر تشریف لے کے آئے آپ نے مسجد بنوائی آپ نے دیکھا کہ لاہور دے اندر دو قوم آباد نے ایک بھٹی اور ایک گجر آپ نے سوچا کہ ہن میں انہاں نوں اپنے بل فائل کراں انہاں نوں دین بن لے حضرت خواجہ اویس حضرت داتا صاحب رحمتہ اللہ تعالی علیہ آپ دی پہلی نگاہ پہ گئی بھٹیاں وال جن تے اللہ والے دی نگاہ پہ جائے سبحان اللہ نبی کریم علیہ الصلوۃ والسلام مدینے دی گلی دے اندر ٹرے آندے تے ابو جہل دا پتر اکرما راہ دے اندر مل گیا تے اون تے محمد نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نظر پہ گئی ادھر میرے آقا دی اکرما دے نظر پئی اکرما کہن لگے ڈردا
کہنے لگا لوگوں مینوں بچایا جے میرے تے محمد دی نظر پہ گئی مینوں بچایا دے وہ کہنے لگے نا نا تینوں کون بچاوے تیرے تے محمد دی نظر پہ گئی اور بت خانے دے اندر آ گیا اپنے بڑے بوتے اندر آ کے ہاتھ جوڑ کے کہنے لگا اٹھ پتا ذرا مینوں بچاوی بت دے وچوں آواز آئی نا نا تینوں کون بچاوے تیرے تے محمد دی نظر پہ گئی تینوں کون بچاوے تیرے تے محمد دی نظر پہ گئی اکرما دوڑیا دوڑیا نہر دے کنارے تے آیا انہیں دریا دے اندر چھال ماری دریا دی لہراں نے چکے باہر سٹیا انہیں دوبارہ پھر چھال ماری انہیں لہراں نے چکے پھر باہر سٹیا اکرما نے تیسری بار چھال ماری دریا دی لہراں نے چکے باہر سٹیا دریا دے کول کھلو کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں دریا دے وچوں آواز اکرما تینوں کون مارے تیرے تے محمد دی نظر پہ گئی ہے اور جتے تے محمد دی نظر پہ جائے وہ تے مردے ہی نہیں قبراں چ بھی جوندے ہی رہندے جتے تے محمد دی نظر پہ جائے وہ تے مردے ہی نہیں قبراں چ بھی جوندے رہندے واہ واہ شان انہاں دے جنا دلبر کور بسیدہ جوندیاں بھی او جون اکٹھے تے مویاں بھی ایک ڈیرا جن تے محمد دی نظر پہ جے تے جدوں محمد دے غلام دی نظر پہ جے داتا صاحب دی نظر پہ گئی بھٹیاں تے لاہور دے اندر جڑا بھٹی گیٹ ہے نا یہ جڑا بھاٹی گیٹ اسی کہنے یہ اصل دے اندر بھٹی گیٹ داتا صاحب دے مرید نے آ کے انہوں حجبری گیٹ کہنے شروع کر دے بھٹی سارے اکٹھے ہو کے آ کے کہنے لگے حضور بابا جی قیامت کدوں تو ہوئی حجبے بھٹی گیٹ تو سادے غلامہ نے آ کے انہوں حجبری گیٹ کہنا شروع کر دے داتا صاحب نے مراقبہ فرمایا تھوڑی دیر آنکھ کھول کے کہنے لگے جاؤ قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا قاری صاحب اونج پورا لاہور پاویں بدل جائے لاہور جائیے نا ایک ہفتے جائیے تے سڑک ہوندی اگلے ہفتے جائیے تے پل بنیا پر قیامت آ جائے گی داتا صاحب دے منہ نکل گیا ہے قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا قیامت تک میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں سچے مرد اے بھائی صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک بنے دایوں کی خبر جو کچھ کہنے دبا مولا پاک بنے دا او پکی خبر اصحاب آپ دی نظر پئی نہ جدوں آپ نے فرمایا قیامت تک بھٹی گیٹ ہی رہے گا بھٹیاں نے نورانی چہرہ دیکھا تے کردار اتنا اونچا بھٹی ہاتھ جوڑ کے کہنے لگے حضور کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو بھٹی تے ہو گیا مسلمان خواجہ داتا صاحب دی نظر پہ گئی گجراتے آپ گھر دے باہر کھڑے تھے ایک دن ایک مائی گجرا دی دودھ چکیا مٹکا دیتے پڑی گزری جا دی آپ کہنے لگے اما جی اے پیسے لے لو میرے غلاماں نوں بھوک لگی تے دودھ انہاں نوں دے دیو تے مائی جدوں داتا صاحب دے چہرے ول ویکھیا نا ولایت دا نور ویکھیا تے مائی بول کے کہنے لگی سورج وانگ اے بھائی نورانی متھا جاوے جے پتھر دل والا کوئی تکے اکھی پانیا داتا صاحب رحمت اللہ تعالی نے فرمان لگے اما جی ذرا دودھ میرے غلاماں نوں دے آ جائے مائی بول کے کہنے لگی وے بابا تیرے متھے دا نور ویکھاں کوئی راتا جاگن والا لگنا ہے وے بابا میں تے تیرے غلاماں نوں دودھ دے دیواں پر میں کی کراں ساڈے تے ایک جادوگر ہے اسی جے سارے گجراں نوں دودھ نہ دئیے ساڈے مجھے دے تنا دے اندروں
مائی بول کے کہنے لگی بابا اسی سارے گجرے اس جادوگر نو دودھ دینے دادا صاحب فرمان لگے اما فکر نہ کدی اج دودھ سانو دے گا پھر ویکھ بڑھدی کی سانو دے جا پھر ویکھ بڑھدی کی مائی نے نہ ادھر ادھر ویکھیا مائی نے نہ مٹکا رکھ کے ٹر پئی اور مائی مٹکا رکھ کے ٹر پئی مائی جا کے دودھ چوئی جاوے ہن مائی دے بھانڈے مک گئے مچ تو دودھ نہ مکے نال دی گوانڈ نے ویکھیا تے کہنے لگی ماسی تیرے گھر سے دودھ مائی بول کے کہنے لگی نکی دسا کوئی نوائی بابا آیا ہے اور نال دے نے دودھ چکیا تے ادھر داتا صاحب بن سارے نے گجرا نے دودھ چکیا داتا صاحب ادھروں رائے راجے جوگی او جادوگر او بیٹھے دودھ نہیں آیا ادھروں جوگی نے نا اپنا ایک چیلا بھیجا جا پتہ کر کے اج سارے گجر کدھر ٹر نوجوان ادھر جوگی دا چیلا ٹریا داتا صاحب دے دروازے تے کولو گزرے آ دروازے دے کولو گزرے آ اونے ویکھے داتا صاحب بھی بیٹھے نے سارے جوگی گجر بھی بیٹھے نے دادا صاحب توجہ کر رہے سارے گجر پہ پڑھتے نے اللہ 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 بھائی مرشد والا بولے بے مرشد والا میری گل نہیں اللہ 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 ہو دایا وادایا وے کلی فقیر وچوں اللہ ہو دایا وادایا وے کلی فقیر وچوں دادا صاحب نے جوگی دے چیلے ور توجہ فرمائی جوگی دا چیلا بھی اللہ ہو کردا بیٹھ گیا تھوڑی دیر تو بعد جوگی نے اپنا دوسرا چیلا بھیجیا انہیں بھی توجہ کی تھی اور ٹولے دادا صاحب دے دروازے پہ آ گیا انہیں آ کے دیکھیا سارے گجر بھی بیٹھے نے اور پہلا چیلا بھی بیٹھا ہے دادا صاحب توجہ کر رہے اللہ ہو دا ذکر ہو رہے دادا صاحب نے دوسرے چیلے وال توجہ کی تھی اور بھی اللہ ہو کردا بیٹھ گیا تھوڑی دیر تو بعد جوگی ٹولے آیا پایا انہیں آ کے دیکھیا سارے گجر بھی بیٹھے نے میرے چیلے بھی بیٹھے نے مدر پڑی گرنے ہوا چی اٹھی دے کہنے لگا بابا اینے کمال والا ہے دریا میرا مباد وچ آگے مقابلہ کری دادا صاحب نے اپنی جتیاں مبارک اتاریا فرمایا جاؤ تے زمین تے لگ آیا دادا صاحب دی جتیاں اٹھیاں ہوا دے دری اٹھدیاں اس جوگی دے سر دے اندر بڑا بھئی وجدیاں نے جوگی زمین تے آگے ہاتھ بھر لے رو کے کہنے لگا بابا جی مینو معاف کر دیو دادا صاحب فرمان لگے چلیا کیڑا کام تو پیا کر رہا ہے تے میریاں جتیاں کر لیندیاں تے میریاں جتیاں کر لیندیاں میریاں جتیاں کر لیندیاں نہ کرتے ایک میری فرمائش بھی ہو جائے میری نہیں بلکہ اے میرے بٹ صاحب اے میرے نال ہر جگہ تے ہوندے نے تے کہندے جی کیڑا سرنگی والا واقعہ سنا دیو بھائی بولو تو صحیح سبحان اللہ جڑی تسی سبحان اللہ بولی نا ایندا مطلب ہے کہ بس کرو میں بس جلدی جان چھڈن دین لگا میں پھر بھی متھے لگنا ہوندا ہے میں کوئی پہلی تقریر نہیں کر رہا پہلی تے نہیں کر رہا تسی کہو گے آسی صاحب اج آخری ضرور کر رہے ہیں جڑا تسی یاد کر دیتا میں کی کراں مینوں موضوع نے دے دیتے نے یار انہاں نے حضرت خواجہ خواجگان ہند الولی آپ نے جو داتا صاحب دے کولوں فائدہ ملیا نا 40 دن آپ نے داتا صاحب دے قدماں دے اندر مراقبہ کیتا ویسے انہاں دسیا اگر کچھ چاہیدا جے نا تے اللہ والے نے قدماں ولوں آیا جی سبحان اللہ اور بولو سبحان اللہ داتا صاحب دے قدماں ول بیٹھ کے مراقبہ کیتا آپ نے جو فیض ملیا نا
تے آپ ٹرے جا رہے تے نالے پڑھ دینا گنج بخشے فیض عالم مظہری نوری خدا نا کسانہ پیر کامل کامل آرام رہنما آپ ٹرے جا رہے جدو ہندوستان دے اندر آئے نا خواجہ صاحب نے دیکھا کہ لوگ میری گل ہی نہیں سن دے آپ نے دیکھا کہ لوگ مندر والے جاندے آپ نے سوچا کہ دیکھا کہ کیڑی چیز دے نال پیاری میں اختصار میں عرض کر کے آپ نا مندر والا ٹور پہ جا کے دیکھا ہندو انو سازم نے بڑا پیاری دادا صاحب نے اپنی کلی چکی تے اس راول پالی جڑا مندر والا جاندا تیرا تو رات آپ نے لکڑا دے اندر لوہے دی تارا پھسا کے ایک سنگی بنا لئی آپ نے دیکھا کہ انہاں ساز نال بڑا پیاری میں ہووے نا انہاں ساز سناواں اس ساز سنن نال کہ میں انہاں اپنے کام سنا دیواں گا اپنا گل سنا دیواں گا خواجہ صاحب نے رات سنگی بنا لئی اور آپ نے فجر دی نماز پڑھی تے سنگی لے کے بیٹھ گئے ہن جڑا ہندو مندر والے جاوے نا سنگی سنے تے اوتھے ہی بہ جاوے تے خواجہ صاحب کیے بند کر کے سنگی بجا رہے حضرت خواجہ صاحب سنگی بجا رہے شام تک بابا جی سنگی بجا دے شام ہو گئی بابا نے سنگی بند کی تو بول کے کہنے لگے بابا سنگی بجا آپ نے فرمایا کل پھر آیا اگلا دن ہویا بابا جی نے فجر دی نماز پڑھی پھر سنگی لے کے بیٹھ گیا اور جیڑا ہندو اٹھن لگے نا مندر والے نہ جاوے اوتھے بہ جاوے تیسرا دھیان ہویا بابے نے فجر دی نماز پڑھی سنگی بجا تے بابا جی اکھیاں بند کر کے سنگی بجا رہے شام تک بابا سنگی بجا رہے جڑے ویلے شام ہوئی بابے نے سنگی بند کیتی ہندو کہن لگے بابا سنگی بجا بابا کہن لگا کل پھر آیا وقت گزرتا رہا ایسا بابے نے سارے نو سنگی تے لگا لیا او ہندوؤں نو مندر تے جانا بھول گیا ہن جڑا بھی سویرے آوندا تے بابے دے سامنے بیٹھ جاندا بابا جی نے فجر دی نماز پڑھی تے سنگی بجانی شروع کر دینی بابا جی نے جدوں دیکھیا نا کہ ہندوؤں دا ہن سنگی بغیر گزارنا ایک دن سارے ہندو سامنے آ کے بیٹھے بابا جی نے فجر دی نماز پڑھی تے دن چڑھ آیا دوپہر ہو گئی زور دی نماز پڑھی بابا جی باہر نہ آئی شام نو ایک بابا آ کے کہنے لگا بابا اج سرنگی نہیں بجنی خواجہ صاحب اندروں فرمان لگے اج سرنگی تے بجنی ہے پر انج نہیں بجنی تے بابا بول کے کہنے لگا کیویں آپ نے فرمایا جویں میں کہاں گا اوویں کرنا پے میں کہاں گا اوویں کرنا پوے گا تے بابا بول کے کہنے لگا بابا جو کہے گا وہی کریں گے سنگی سنا ایسا ہیر نو رانجے نے ونجری تے لا لیا کہنے لگے سنگی سنا ساڈا سنگی بغیر گزارا کوئی بابا جی کہنے لگے چلو میرے نال بابا جی دریا تے لے گئے تے جا کے کہن فرمان لگے جیویں میں کرا اوویں کری جایا جی ہندو بول کے کہنے لگا بابا جیویں کہے گا اوویں کراں گے سنگی سنا آپ نے نہ سارے ہندوؤں نو وضو کرایا حضرت خواجہ صاحب نے وضو کرایا کھلے میدان دے اندر لے آ کے کہنے لگے بابا جی سنگی بجاؤ آپ نے فرمایا سنگی اجے نہیں بجنی جویں میں آکھاں گا اوویں کرنا پوے گا سارے ہندو بول کے کہنے لگے بابا جویں آکھے گا اوویں کراں گے حضرت خواجہ صاحب نے اللہ اکبر کیتی سارے ہندو نے مگر اللہ اکبر کر لے آپ نے رکوع کر کے سجدے دے اندر سارے رکھے اے آسمان والے عرض کیتی اے نیلی چھت مالکا ایتھے تک لیو نا میرا کم سی اگے تو جانے تے اگے تو جانے اے جانن ایتھے تک لیونا میرا کم سی آپ سجدے دے اندر سر رکھے تے پچھلی صف دے اندر ایک بابا اٹھ کے کہنے لگا بابا
ਇੱਥੇ ਹੀ ਸੁਰੰਗੀ ਵਜਾਵੇ ਤੇ ਮਜ਼ਾ ਆ ਜਾਂਦਾ ਇੱਥੇ ਸੁਰੰਗੀ ਵਜਾਵੇ ਤੇ ਮਜ਼ਾ ਆ ਜਾਂਦਾ ਆਪਨੇ ਜਦੋਂ ਤਵੱਜੋ ਕੀਤੀ ਨਾ ਸਾਰੇ ਹਿੰਦੂਆਂ ਦੇ ਦਿਲ ਦੀ ਦੁਨੀਆ ਬਦਲ ਗਈ حضرت خواجہ صاحب نے سلام بھیجا تو سرنگی لے کے بیٹھ گئے تے آپ اکھیاں بند کر کے سرنگی بجا رہے حضرت خواجہ صاحب سرنگی بجا رہے کہ ہندو بول کے کہے گا بابا تیرے سورہ دا بڑا سوال ہے سورہ دے بول بولے تیرے سورہ دے بولا دے سورہ گانا خواجہ صاحب نے سرنگی رکھی اے فرمان کے پڑھو لا الہ الا اللہ او لا الہ الا اللہ او لا الہ الا اللہ او لا خواجہ صاحب نے سرنگی بجا کے قریب کر لیا کلمہ پڑھا کے مسلمان بنایا پھر قرآن پڑھا کے ولی بنایا آپ نے سرنگی بجا کے ہندوان کون کیتا کلمہ پڑھا کے مسلمان بھی کر لیا پھر قرآن پڑھا کے انہوں نے سرنگیاں نہیں سکھایا سارے انہوں ولی بنا چلیا سارے انہوں ولی بنا چلیا آج کل ایک اور فتنہ بھی چلیا نا جی وہ کہندے نے جی تسی تقریرہ چ کہندے ہو کہ تواڈے کیویں پتہ نہیں تواڈے قرآن دے اندر سواد کوئی نہیں جے ساڈے بابے دی سرنگی دے اندر سواد ہی تو کہندے نے لو جی یہ کافر ہو کے کہنا نہیں کافر نہیں ساڈی گل سمجھو اللہ قرآن اللہ فرما رہے یدل بھی کثیر و یہدی بھی کثیر یہ قرآن پڑھ کے کچھ گمراہ ہو گئی یہ قرآن پڑھ کے کچھ راہ راست رہ گئی وہ جڑے گمراہ ہو گئے نا قرآن پڑھ کے بظاہر تے بڑا سونا قرآن پڑھ دے اسی انہاں بارے کہنے تواڈے قرآن دے اندر سواد کوئی نہیں او عشق کوئی نہیں تسی قرآن تے سونا پڑھ دیو نا پر ایتھوں تے پڑھ دیو تواڈے قرآن دے اندر سواد کوئی نہیں جڑا ساڈے بابے دی سرنگی دے اندر سواد ہی او بابے نے پھر سرنگی سنائی پھر انہیں سرنگیاں تے ڈھول دھمکیاں تے نہیں لگایا سارے نو قرآن پڑھا کے ولی بنا دیتا تے اج سارے دی قبر تے قرآن ہی پڑھیا جا رہا ہے دعا ہے اللہ رب العزت تواڈی میری حاضری قبول و منظور فرمائی اور میں پھر دعا کرنا میرا بھائی محمد رشید انہاں نو نیک اور صالح اولاد عطا فرمائی اس رات دا صدقہ جڑی رات نبی کریم علیہ السلام اپنی امی جان دی گودی دے اندر تشریف لے کے آئی تے اللہ نے سارے نو پتر بنڈے اللہ رب العزت انہیں نبی کریم دا صدقے دے نال اے میرے بھائی محمد رشید نو نیک اور صالح اولاد عطا فرمائی باخر دعوانا الحمدللہ مستد یا رسول اللہ شفاعت یا رسول اللہ آقا سونا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے سونا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے میرے گھر میں بھی ہو جائے چراغاہ یا رسول اللہ چراغاہ یا رسول اللہ آقا کروڑوں لوگ جاندے ہیں بلاوا جنا یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ مناواں یا رسول اللہ یا الہی ذکر رسول یہ سلام عاجزانہ ہو قبول دست بستان ہے کھڑے آقا حاضر گناہ